بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ویورز، اج دی پنجابی کہانی انج اے کہ پرانے وقتاں چ کسے ملک دا کوئی بادشاہ سی، اوہ اپنے دربار چ بیٹھا سی تے اوہدے جاسوس آئے نیں تے آہندے نیں کہ بادشاہ سلامت، ایہو جیہی جاسوسی اج لے کے آئے آں تہاڈے لئی، اور ایہو جیہی جاسوسی اسیں کر رہے آں، ادھا کم اسیں مکا آئے آں، ادھا ہن تسیں کرنا اے۔ اور اگر تسیں ادھا کم کر لو تے اپنے ملک دے سارے قرضے لہہ جان گے اور اپنے ملک دے سارے خزانے تے تجوریاں بھر جانیاں نیں اور دنیا دی امیر ترین ریاست ہو جانی ساڈا ملک۔ پر کشٹ تھوڑا جیہا کرنا پینا اے کہ ادھا کم اوہ تسیں کر دو فیر۔ نال ای اوہناں اپنی گڈری جیہی پھڑی ہوئی سی، اوہ کھولی، اندر اک دھات دا ٹکرا جیہا نکلیا تے آہندے نیں کہ بادشاہ سلامت، ایہہ آ پارس۔ ٹھیک اے جی۔ پارس متعلق ایہہ گلاں مشہور نیں، گلاں، کہاوتاں تے حکایتاں نیں ویورز کہ پارس ایسا ٹکرا ہوندا سی کسے دھات دا کہ اگر اوہنوں لوہے نال، پتل نال، کسے چیز نال مس کریدا سی نا، تے اوہ چیز سونے دی بن جاندی سی۔ لیکن نال اوہدے کوئی اک وظیفہ ہوندا سی، کوئی ورد وظیفہ ہوندا سی، کوئی جنتر منتر ہوندا سی کہ نال اوہ پڑھنا پیندا سی۔ تے اوہ بادشاہ سلامت نوں آہندے کہ جی ایہہ پارس اے، اک بابا ساڈی ریاست چ داخل ہو چکیا اے، کنفرم اطلاع اے کہ اوہدے کول وظیفہ ہے۔ اساں پارس کھوہ لیا، اساں بڑا اوہنوں سمجھان دی، منان دی کوشش کیتی، پر اوہ مندا نہیں۔ ہن تہاڈے کول اسیں اوہ پیش کرنے آں، تسیں اوہنوں منا لو۔ تے پارس آپاں لے لیا اے، تے وظیفہ پڑھ کے تے بنائی جو سونا، تے نالے قرضے لاہو تے نالے ملک نوں کرو خوشحال۔ بادشاہ آہندا اے کہ ٹھیک اے، پیش کرو ہاں بابے نوں، کتھے جے؟ وی اوہ تھوڑی دیر بعد کوئی 80-90 سال دا بابا آ جاندا اے۔ تے بادشاہ آہندا اے کہ بزرگو، گل ایہہ آ کہ تہاڈے ہن کسے کم دا وظیفہ وی نہیں رہیا، کیونکہ وظیفہ توں بغیر پارس کسے کم دا نہیں رہیا۔ تے دوسرا، ایس عمرے تسیں اونج وی کدی ہون گے کہ ہون گے تے اوہنوں کتھے کھڑو گے تسیں؟ تے میری من لو تے مہربانی کر کے سانوں وظیفہ دس چھڈو۔ اوہ کہندا اے کہ پتر، گل ایہہ آ، بادشاہ سلامت، گل ایہہ آ کہ میرے کول دوجا جوڑا وی کوئی نہیں کپڑیاں دا پان لئی۔ اک کھوتا اے، اک ایہہ سوٹی اے جیہڑی میں پھڑ کے ٹرنا۔ ناغے ای ناغے نیں تے فاقے ای فاقے نیں۔ میرے کول پارس اے، ایہہ وی تسیں جیہڑا ٹکرا آہندے او دھات دا، مینوں کتے ملیا، میں چک لیا، ایہہ پارس نہیں۔ تے دوسری گل، جے وظیفہ تے پارس میرے کول سی تے میں بھکھیاں مرنا سی؟ میں تے شام جتھے پیندی اوتھے سوں جانا، صبح اگلے دن ٹر جانا۔ ایس طرح سفر کردا کردا تیرے شہر چ، تیرے ملک چ آ گیا۔ تے غریب آدمی آں، ظلم نہ ڈھا، مینوں جان دے، تیری مہربانی اے۔ بادشاہ کہندا کہ ایہہ جیہڑا جاسوس تینوں لے کے آیا نا، ایہنے زندگی اپنی چ کدی کچی اک جاسوسی، کچی خبر نہیں سانوں دتی۔ ایہہ تیرے کول ای وظیفہ اے تے اوہ توں دینا اے۔ کہندا جی میرے کول کوئی نہیں، تہانوں غلط فہمی ہو گئی، تہاڈے کول جاسوسی غلط آ گئی اے۔ اوہ جلاد بلاندا اپنے صحیح پرانے والے، جنہاں نے اچھی مار مارن چ ذرا اوہناں دا ہونا اے اچھا ریکارڈ۔ اوہناں کہیا کہ ایہہ لے جاؤ تے ایہنوں منا کے لیاؤ، مینوں وظیفہ چاہیدا اے، نہیں تے تہاڈیاں دھوناں لاہ دینیاں میں۔ ویورز، اوہ لے جاندے نیں، اک دن، دو دن، تن دن، چار دن، پنجویں دن اوہ وچارے آ جاندے نیں جلاد۔ آہندے نیں، بادشاہ سلامت، بابے کول کچھ نہیں۔ جنا اسیں اوہناں تے ظلم ڈھا چھڈیا نا، ہوندا تے اوہنے بک پینا سی۔ ایہہ لگدا اے کہ جاسوسی کچی اے۔ اوہنے کہیا، جی جاسوسی کچی نہیں ہو سکدی، میرے پیو دادے توں ایس جاسوس نوں جاننا، ایہنے اج تک کچی خبر نہیں دتی۔ چلو بہرحال پیش کرو بابے نوں۔ ویورز، اوہ جاسوس جیہڑے نیں، اوہ جلاد جیہڑے نیں، اوہ بابے نوں لے آندے نیں۔ اوہ بابے نوں آہندے کہ بابا دس دے، کیوں مار کھا کھا مر جانا، توں نہیں اینی مار سہہ سکنی، تیرے نال نرمی کرنے آں، پیار نال پچھن ڈئے آں، تے دس چھڑا لا کے پیار نال پچھن ڈئے آں اوہناں دی نظر چ۔ تے بابا فیر اوہی اپنا آہندا کہ میرا پتر اکو ای بیانیہ اے، میں ایس طرح ای گل اے، میرے کول نہیں، ہوندا تے میں دس چھڈدا، میں کی کرنا سی اخیرلی عمرے۔ ویورز، اوہ بادشاہ ایس طرح منہ تے ہتھ ماردا انج کر کے، انج۔ کہندا، ایدھر تک بابا۔ بابا تے ویکھن لگ پیندا گورنر۔ کہندا، میں اپنے پیو دے تخم چ نہ ہوواں جے میں تیرے کولوں وظیفہ کڈھاواں نہ۔ ایدھر ویکھ، ایہہ بادشاہ دی زبان اے۔ جے میں تیرے کولوں نہ کڈھاواں تے میں بادشاہی چھڈ داں گا۔ جا، دوڑ جا، جتھے جا سکنا جا، تیرے کول وظیفہ میں کڈھا لینا۔